الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري وعلمنا وزدنا علما
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. البتہ تحقیق احسان فرمایا اللہ پاک نے اوپر ایمان والیاں دے جس وقت بھیج دیتا انہاں دے اندر ایک رسول انہاں دیاں جانا چوں یتلو علیہم آیاتہی اور رسول تلاوت کر دے انہاں دے اوپر اللہ دیاں آیتاں وَيُزَكِّيهِمْ اور انہاں نو پاک کر دینے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور سکھان دینے انہاں نو کتاب و حکمت وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور اگرچہ ہے سن او لوگ اس پیغمبر دے آن تو پہلے کھلی گمراہی دے اندر. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحب و عزیز ساتھیو، آج ربیع الاول دی 15 تاریخ ہے اور ایو مہینہ جس مہینے دے اندر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا بھی ہوئے اور ایسے مہینے دے اندر آپ علیہ السلام نے وفات بھی پائی. 9 ربیع الاول نو آپ علیہ السلام پیدا ہوئے اور 12 ربیع الاول نو عام قول دے مطابق آپ علیہ السلام نے وفات پائی. حضرات، میں آج دے خطبہ جمعہ دے اندر بڑے ہی اختصار نال تواڈے سامنے اے بات رکھنا چاہنا کہ آپ علیہ السلام 9 ربیع الاول نو آئے تے کی مقاصد لے کے آئے. آپ علیہ السلام دے دنیا تے آن دے کی اغراض و مقاصد سن اور آپ علیہ السلام امت واسطے کی پیغام لے کے آئے، کی مشن لے کے آئے. اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اس بات دی طرف تواڈی توجہ دلانا چاہنا
کہ اساں اج مسلمانہ نے نبی علیہ الصلوۃ والسلام دے مقاصد نو کتنا کو سمجھیا ہے اور کتنا کو اپنایا ہے۔ آپ علیہ السلام دے مشن نو اساں کنا کو سمجھیا ہے اور کنا کو اساں پورا کیتا ہے، اس بات تے بھی اج انشاءاللہ اساں غور کرنا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینو اور توانو نبی علیہ السلام دی آمد دے مقاصد سمجھ کے اپنے آپ نو آپ علیہ السلام دی تعلیمات دے مطابق ڈالن دی توفیق عطا فرما دے۔ حضرات، وقت جمعہ دا مختصر ہے، میں بڑے ہی اختصار نال چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ جیڑی آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، یہ اللہ دے قرآن دا چوتھا پارہ ہے، سورت دا نام آل عمران ہے۔ اس آیت کے اندر اللہ ذوالجلال والاکرام نے اہل ایمان دے اوپر ایک احسان اور انعام دا تذکرہ فرمایا ہے کہ اللہ نے ایمان والیاں تے احسان فرمایا ہے، انعام فرمایا ہے، اور اے احسان اور انعام اے کیتا ہے کہ اونا دے اندر ایک رسول اونا دے وچوں ہی مبعوث فرما دیتا ہے۔ یعنی ایک بات تے اے سمجھ آئی کہ اللہ نے آپ علیہ الصلوۃ والسلام نو انسانہ دے اندر رسول بنا کے بھیجیا ہے تے انسانہ دے وچوں ہی رسول بنا کے بھیجیا ہے۔ آپ انسانہ جو ہی آئے نے اور انسانہ دے اندر ہی رسول بن کے آئے نے، لیکن میرا اے عقیدہ سن لو، آپ انسان نے بشر نے ایک قرآن اعلان کر رہے ہے، لیکن میرا نظریہ اے ہے، میرے مسلک دا عقیدہ اے ہے، آپ انسان ضرور نے، بشر ضرور نے، مگر ساری کائنات دے انسانہ دے سردار نے، ساری کائنات دے بشراں دے سردار نے، ساری دنیا دے انسان تے بشر سمیت اولیاء، اتقیاء، صلحاء، نیک، اعلیٰ، سارے مل جن تے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکتے۔ اے ساڈا ایمان ہے۔ آپ انسان نے، رب نے آکھیا انسان نے، آپ بشر نے، رب نے آکھیا بشر نے، لیکن بشراں وچوں سب تو اعلیٰ، انساناں وچوں سب تو اعلیٰ میرے پیغمبر دی عظمت تے شان دا مقابلہ نہ کوئی اج تک کر سکیا، نہ قیامت تک کر سکے گا۔ اے میرا عقیدہ ہے، میں صاف لفظاں دے اندر تواڈے سامنے بیان کر دیتا ہے۔ آج جیڑا کوئی اے سمجھدا ہے کہ اہل حدیث نبی پاک دی عظمت نو نہیں ماندے، شان نو نہیں ماندے، اور جاہل انسان ہے، انہیں اہل حدیثاں نو سمجھیا ہی نہیں۔ ساتھ اس کائنات میں تے محمد رسول اللہ دی ذات ہے صلی اللہ علیہ وسلم، باقی سب تھلے نے، سب تو اتے اگر کوئی ذات انسانہ وچوں تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ رب نے نا اے بات بیان کر کے کہ میں انسانہ دے اندر انسانہ وچوں انسان ہی رسول بھیجے ہے، تے پھر نال ہی میرے نبی دے آن دے مقاصد بیان فرما دیتے ہیں۔ مقاصد کی نے میں گنوان لگا، ذرا گنے آجے اس آیت جڑے رب نے بیان فرمائے نے۔ یتلو علیہم آیات ہی، میرا نبی لوکاں نو قرآن پڑھ پڑھ کے سنان واسطے آیا ہے۔ گل سمجھ آ گئی جے؟ نمبر ایک، یتلو علیہم آیات ہی، میرا نبی اپنے رب دیاں آیتاں لوکاں دے سامنے تلاوت کرنے واسطے آئے۔ وَيُزَكِّيهِمْ، میرے نبی لوکاں نو ہر قسم دی روحانی جسمانی گندگیاں اور نجاستاں تو پاک کرنے واسطے آئے۔ نمبر 3، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرے پیغمبر علیہ السلام لوکاں نو قرآن تے حدیث سکھان واسطے آئے۔
نمبر 4 وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے پیغمبر علیہ السلام دے آن تو پہلے اے انسانیت گمراہی دی دل دل دے اندر دھنسی ہوئی سی، میرے پیغمبر لوکانو گمراہی وچوں کڈ کے ہدایت دے رستے تے چلان واسطے آئے۔ اے 4 مقاصد نے جیڑے میرے رب نے اس آیت وچ بیان فرمائے نے۔ حضرات جتوں تک بات دے وے اللہ دے قرآن دی تلاوت کر کے سنانا میرے پیغمبر دا مقصد ہے۔ میرے پیغمبر علیہ السلام دا دوسرا مقصد لوکانو ہر قسم دی گندگی اور نجاست تو پاک کرنا۔ نمبر 3 کتاب و سنت دی تعلیم دینا۔ نمبر 4 گمراہیاں چو نکال کے ہدایت دے رستے تے چلانا۔ میں تو آڈے کو لے سوال کرنا چاہنا کیا من حیث الامت من حیث القوم اساں پیغمبر علیہ السلام دے اینا 4 مقاصد نو پورا کیتا ہے؟ اپنے اپنے گریبان دے اندر قرآن و حدیث دی تعلیم دین، حدیث دی تعلیم لئیے۔ میرے پیغمبر علیہ السلام لوگانو گمراہیاں چو کڈ کے ہدایت دے رستے تے چلان واسطے آئے۔ وہ کیا اسی گمراہی دی دل دل وچوں نکل چکے ہیں؟ میرا سوال ہے انہاں لوکاں دے اگے جنہاں 12 ربیع الاول نو جھنڈیاں بھی لگائیاں، جلوس بھی نکالے، جنہاں 12 ربیع الاول نو بازار بھی بند کیتے، جنہاں 12 ربیع الاول نو دیگاں بھی چڑھائیاں، جنہاں 12 ربیع الاول نو ڈانس بھی کیتے، جنہاں 12 ربیع الاول نو تمالاں بھی پائیاں، جنہاں 12 ربیع الاول نو گانے بھی چلائے، جنہاں 12 ربیع الاول نو قوالیاں بھی چلائیاں، جنہاں 12 ربیع الاول نو اے ساریاں خرافات کیتیاں۔ میں سوال کرنا اینا جو قرآن کنو کنو آندا ہے؟ قرآن دی تلاوت کون کردا ہے؟ نفس دا تزکیہ کنے کیتا ہے؟ قرآن حدیث دی تعلیم کدے کول ہے؟ میرا نبی گمراہی وچوں کڈن آیا، اسی نبی دا نام لے کے گمراہی نو عام کرنا شروع کر دیتا۔ انا للہ و انا الیہ راجعون مقام میں افسوس ہے۔ اور آج شیطان نے کھیڑ ویکھو کیسی کھیڑی ہے، جیڑا اس گل تے تجزیہ کرے لوکاں نو سمجھائے، اگوں آندے نے وہ چھٹو اے بھابی ہے، چھٹو چھٹو اینو بھابی ہے۔ شیطان نے آکھیا گل کم دی سنی نا، ہدایت والی بات نہ سنی، بھابی کہہ کے دور کر دیتا۔ اور لوگوں ذرا سنو تو صحیح، میرے پیغمبر دے مقاصد کی سن۔ آج اسی کی کر رہے ہیں؟ قرآن دا مقام 4 بار ہے، لو قرآن دی 1-2 آیتاں اور سماعت فرما لو۔ میرے نبی دے مقاصد نو رب نے قرآن اچ بیان فرمایا، کادے واسطے آپ آئے؟ دوسرا پارا مولا فرماندے نے کما ارسلنا فیکم رسولا منکم یدلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ ایدہ بھی ہوئی ترجمہ ہے جیڑا پہلی آیت میں کر چکے ہیں۔ ایک اور قرآن دا مقام سماعت فرما لو۔ اللہ فرماندے نے اے 28واں پارہ ہے، فرمایا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ
وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ایدہ بھی ہوئی ترجمہ ہے جو اللہ نے پہلی آیت بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے مبعوث فرمایا ہے، رب نے رسول بنا کے بھیجی ہے، اللہ کا دے واسطے بھیجی ہے۔ فرمایا یدلو علیہم آیات ہی، میرے پیغمبر دے آن دا مقصد ہے لوکاں نو قرآن پڑھ پڑھ کے سنائے، لوکاں دے سامنے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرے، وَيُزَكِّيهِمْ، میرے پیغمبر علیہ السلام آئے لوکاں نو پاک کرنے واسطے آئے، قادے تو پاک کرنے واسطے آئے، میرے نبی شرک تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر کفر تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر لوکاں نو ظلم تو پاک کرنے واسطے آئے، اللہ دے نبی زیادتیاں تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر بدعات و خرافات تو پاک کرنے واسطے آئے، اللہ دے نبی جھوٹ تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر علیہ السلام آئے لوکاں نو چوریاں تو پاک کرنے واسطے آئے، ڈاکیاں تو پاک کرنے واسطے آئے، زنا تے بدکاری تو میرے پیغمبر پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر علیہ السلام آئے لوکاں نو بچیاں نو زندہ درگور کرم دے جرم تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر علیہ السلام آئے لوکاں نو قتل و غارت گری تو پاک کرنے واسطے آئے، میرے پیغمبر علیہ السلام آئے انہاں ساریاں بیماریاں نو ختم کرنے واسطے آئے، انہاں ساریاں نجاستاں نو دور کرنے واسطے آئے، اور کادے واسطے آئے؟ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر قرآن سکھان واسطے آئے، اپنی حدیث سکھان واسطے آئے، میرے پیغمبر قرآن سمجھان واسطے آئے، اللہ دے نبی حدیث سکھان واسطے آئے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرے پیغمبر دے آم تو پہلے لوگ کھلی گمراہی دے اندر سن، میرے پیغمبر نے قرآن سکھایا، حدیث سکھائی، اور لوکاں نو گمراہی تو نکال کے ہدایت دے رستے دے چلایا۔ اے مقاصد نے میرے پیغمبر علیہ السلام دے دنیا تے آم دے حضرات آؤ نہ ذرا غور تے کریے، اینا مقاصد وچوں میں تے تساں کیڑا کیڑا پورا کیتا ہے؟ کیا اسی قرآن دی تلاوت کرنے والے مسلمان؟ ذرا غور تے کریے، ساڑھے قرآن دے اندر کتنی دیر ہو گئی ہے قرآن دی تلاوت ہوئے ہیں؟ ذرا غور تے کریے اپنے آپ تے، سانو کنہ عرصہ بیت چکے ہیں قرآن کھول کے پڑھے ہیں؟ ذرا غور تے کریے، کیا اسی قرآن تے حدیث نو سکھن واسطے کدی وقت نکالے ہے؟ کیا قرآن و سنت دی تعلیمات واسطے کدی کوشش کیتی ہے؟ ساڑھے کول دنیا دا ٹائم ہے، کاروبار جو کا وقت ہے، ساڑھے کول سیر و تفریح جو کا وقت ہے، ساڑھے کول دکانداری دا وقت ہے، ساڑھے کول فیکٹری کارخانے دا وقت ہے، ساڑھے کول کالج یونیورسٹی دا وقت ہے، ساڑھے کول ساری دنیا دے معاملات نو چلان دا وقت ہے، اگر نہیں ہے تے قرآن دی آیت سکھن دا وقت نہیں ہے، پیغمبر علیہ السلام دی حدیث دی تعلیم حاصل کرن دا وقت نہیں ہے۔ کیا یہ بات صحیح ہے کہ غلط ہے؟ اسی کنہ کو قرآن سکھے، آج جنہیں بیٹھے ہو سارے میرے سمیت ذرا غور کرو، ہاں اے آیت الکرسی دا ترجمہ کنو کنو آمدہ ہے؟ سورہ فاتحہ دا ترجمہ کنو کنو آمدہ ہے؟ دور نہ جا، قل ہو اللہ دا ترجمہ کنو کنو آمدہ ہے؟ سورہ فلق دا ترجمہ کنو کنو آمدہ ہے؟ سورہ ناس دا ترجمہ کنو کنو آمدہ ہے؟ نہ اسا قرآن پڑھیا، نہ اسا ترجمہ سکھیا،
نہ حدیث مصطفیٰ پڑھی, نہ آزاد دین سکھیا. اور جیڑا دین میرے پیغمبر علیہ السلام لے کے آئے انہوں پسے پش ڈال دیتا اور اپنی مرضی دا دین بنا کے اساں نچنا تے گانا شروع کر دیتا اور انہوں دین دا نام دے دیتا. کیا میرے پیغمبر علیہ السلام دی آمد دے ہی مقاصد سن؟ کیا میرے نبی لوکانو پنگڑے پوان آئے سن, تمالا پوان آئے سن؟ کیا میرے نبی لوکانو ڈانس کروان آئے سن, گانے گوان آئے سن؟ کادے واسطے آئے سن میرے پیغمبر؟ میرے نبی تے قرآن پڑھان واسطے آئے, قرآن سکھان واسطے آئے, اپنی حدیث سکھان واسطے آئے. آؤ میں دسا میرے پیغمبر علیہ السلام دی آمد دے کی مقاصد نے. ایک تے تساں قرآن دیاں اے چند آیات سنیاں نے نا, میں مزید کوئی اللہ دے قرآن وچوں تواڈے سامنے اپنے پیغمبر علیہ السلام دی آمد دے مقاصد رکھنا چاہنا. ایک اور مقصد سنیا جی, میرے پیغمبر علیہ السلام آئے کادے واسطے؟ قرآن اعلان فرما رہے ہیں وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدُونِ. اے رب دے قرآن دا 17واں پارہ ہے. فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونیا تواڈے ول تے تواڈے تو پہلے لوکاں ول اساں جڑی وحی فرمائی ہے, تواڈے ول تے تواڈے تو پہلے لوکاں ول اساں جڑی وحی فرمائی ہے, جیڑا پیغام اساں نبیاں نو دتا ہے, جیڑا پیغام اساں رسولاں نو دے کے قوماں ول بھیجیا ہے, سونیا پتہ جے کیڑا پیغام ہے؟ اللہ کیڑا پیغام ہے؟ فرمایا انہو لا الہ الا انا فاعبدون. میں ہر نبی نو اے پیغام دے کے بھیجی ہے, میں ہر رسول نو اے پیغام دے کے بھیجی ہے, میں ہر پیغمبر ول اے وحی فرمائی ہے, تواڈے ول بھی اے وحی فرمائی ہے, تواڈے تو پہلے جڑے رسول گزر چکے نے انہاں ول بھی اے وحی فرمائی سی. اللہ کیڑی وحی کیڑا پیغام؟ فرمایا میں اپنے نبیاں نو آکھیا میں تانوں بھی اے آنا, میرے دنیا دے لوکاں نو اے پیغام پہنچا دیو, میری اس دنیا دے لوکاں نو سنیا میرا پہنچا دیو, لا الہ الا انا. اے دنیا جہان دے لوکو میرے تو سوا عبادت دے لائق کوئی نہیں جے, میرے تو سوا پوجا دے لائق کوئی نہیں جے, میرے تو سوا سجدے دے لائق کوئی نہیں جے, میرے تو سوا رکوع دے لائق کوئی نہیں جے, میرے تو سوا صدقہ زکات جدے نام دی دیتی جائے میرے تو سوا اور کوئی نہیں جے, چڑھاوا جدے نام دا چڑھایا جائے میرے تو سوا اور کوئی نہیں جے, نظر نیاز جدے نام دی دیتی جائے میرے تو سوا اور کوئی نہیں جے. لا الہ الا انا, ہر قسم دی عبادت دے لائق اگر اس کائنات وچ کوئی ہے تے میں کلا ہی جے, میں وحدہ لا شریک جے. فعبدون, میں ہر نبی نو آکھیا کہ میرے دنیا دے لوکاں تک پیغام پہنچا دیو کہ عبادت کرنی جے تے صرف میں رب دی کرنی جے. اے میرے نبی دی آمد دا مقصد, میرے پیغمبر دی آمد دا مقصد آپ لوکاں نو رب تو علاوہ غیراں اگے ڈگیاں نو اٹھا اٹھا کے رب اگے چکان واسطے آئے نے. کادے واسطے آئے نے؟ اے میرے لفظ یاد کر کے لے جاؤ, اور میں درخواست کراں گا جتھوں جتھوں آئے ہو میرا پیغام ہر پیغام جگہ اس جگہ تے پہنچا دیو. میرے پیغمبر دی آمد دے مقاصد وچوں ایک مقصد ہے کہ میرا نبی غیراں اگے ڈگیاں نو اٹھا کے
अर्श वाले रब अगे झुकान वास्ते आए ने। हजरात कुरान दा एक और मुकाम सुन लो, वक़्त दी किल्लत है, मैं चाहना कुछ चार गल्लां तुहानू सुना दियां। पारा रब दे कुरान दा 24वां आवाज आउंदी है वाला कद ऊहिया इलैका, मकासद मेरे नबी दी आमद है। अज आम दे मुस्तफा दे नारे ते लग रहे ने, आया आया सोना आया, और बाजार सज गए, गलियां सज गईयां, और पर ये भी ते चलिया वेखना मेरा नबी आया कादे वास्ते, मेरे नबी दे आउन दे मकासद की ने। वाला कद ऊहिया इलैका व इलल्लज़ीना मिन क़ब्लिका ला इन अशरकत लयहबतन्ना अमलुका व लतकूनन्ना मिनल खासिरीन बलिल्लाह फाबुद वकुम मिनश शाकिरीन। अल्लाह फरमांदे ने ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया, मैं तुहाडे वल ते तुहाडे तो पहलियां वल वही कर छड़ी है। अल्लाह जी केड़ी वही कीती जे, केड़ा पैगाम सानू दिता जे। फरमाया मैं आखिया सुन लो ते अपनी कौमां नू भी मेरा पैगाम सुना दियो। ला इन अशरकता लयहबतन्ना अमलुका, अगर तुसाने शिरक कीता मैं तुहाडे सारे अमाल जाया कर देवांगा। अगर तुसा शिरक कीता मैं तुहाडे सारे अमाल की कर देंगा, जाया कर देंगा, बर्बाद कर देंगा। बलिल्लाह फाबुद, ऐ मेरे नबी इबादत सिर्फ अल्लाह दी करे, वकुम मिन शाकिरीन, ते रब दा शुक्र अदा करने वाले हो जाओ। ऐ मेरी कौम नू, अपनी कौम नू, मेरी दुनिया दे लोकां नू पैगाम पहुंचा दिओ। तुहाडा ये आम दा मकसद है कि लोकां तक ये पैगाम पहुंचाया जाए और लोगों शिरक ना करे अजे, इबादत कल्ले अर्श वाले रब दी करे अजे। ए पैगाम है मेरे मुस्तफा अलैहिस्सलाम दा, जेड़ा लेके मेरे नबी दुनिया ते आए ने। लाइन अशरकता लयहबतन्ना अमलुका, और अगर अल्लाह तो इलावा तुसां गैरां नू सजदा कीता, रब तुहाडियां नमाज़ां रोज़े, तुहाडियां ज़कातां हज उमरे हर शै बर्बाद कर देवेगा। अगर अल्लाह तो इलावा तुसां गैर दे नाम दा चढ़ावा दिता, अल्लाह सारियां इबादतां जाया कर देवेगा। अगर अल्लाह तो इलावा किसे होर दे नाम दी नजर नियाज दी थी, अल्लाह सारियां इबादतां बर्बाद कर देवेगा। अगर अल्लाह तो इलावा रब दे घर बैतुल्लाह तो इलावा किसे होर दा तवाफ कीता, अल्लाह तेरियां सारियां नेकियां बर्बाद कर देवेगा। अगर हजरे अस्वद तो इलावा किसे होर पत्थर नू मुकद्दस समझ के चुमया, अल्लाह तेरियां सारियां इबादतां बर्बाद कर देवेगा। लाइन अशरकता लयहबतन्ना अमलुका, ऐ मेरे नबी तुहाडी आमद दा मकसद है इन्हां लोकां तक मेरा पैगाम पहुंचा दिओ। और अल्लाह कल्ले दी इबादत करे अजे, रब तो इलावा किसे दी इबादत ना करे अजे। अगर तुसां शिरक कीता मैं तुहाडियां सारियां नेकियां फूक देवांगा। हजरात मेरे नबी कादे वास्ते आए? अल्लाह दी तौहीद सिखान वास्ते आए, रब कोलों मंगन दी जाच दसन वास्ते आए। मेरे नबी शिरक तो मोड़न वास्ते आए। क्यों जी, मेरी गल सही है कि गलत है? मेरे नबी ने जदों आके सब तो पहली दावत दी है कोहे सफा ते चढ़ के, ते की फरमाया? कूलू, सारे पढ़ लो, कूलू ला इलाहा। सब तो पहली दावत मेरे मुस्तफा अलैहिस्सलाम की। आपने आके नहीं आख्या कि मैं पैदा होया तो मेरी खुशी मनाओ। आपने आके नहीं आख्या मैं आ गया मेरा मिलाद मनाओ। आपने आके की आख्या? कूलू ला इलाहा
لا الہ الا اللہ دا تقاضا ہے وے اللہ تو علاوہ کسے نو سجدہ نہ ہوئے۔ اوے رب دے گھر بیت اللہ تو علاوہ کسے گھر دا طواف تے جڑے پاکستان وچ بیت اللہ بنا کے 12 ربیع الاول نو طواف کردے رہنے ہوئے نے کہ نہیں طواف دسو ہوئے نے؟ پاکستان وچ گلیاں بازاراں جو بیت اللہ بنائے گئے پھر انہاں دے دوالے چکر لائے گئے اور میری قوم دیاں بیبیاں پہنا جا کے ہاتھ لا لا کے چومدیاں رہیاں اور بے وقوفا اور ظالمہ جیڑا مقصد میرے مصطفیٰ لے کے آئے تو سریعام میرے نبی دے مقاصد دی مخالفت کر رہے ہیں وہ بھی میرے نبی دا نام لے کے ایک میرے نبی دی آمد دی مقاصد دی مخالفت اور دوجا نام ہی نبی پاک دا لے کے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ تے جیڑا سمجھائے او بابی جیڑا سمجھائے او وابی او تے جناب گستاخ رسول ہے او تے ماندا ہی نہیں نبی پاک نو او تے نبی پاک اللہ پیار ہی نہیں کردا جیڑا سمجھائے جیڑا آکھے نا اور میرے پیغمبر دی عزت میرے نبی دی حرمت دا تقاضا اے وے جو میرے نبی نے نہیں کیتا او کرنا نہیں چاہیے آندھنے نہیں تو گستاخ ہے تو ماندا نہیں نبی پاک نو اچھا نبی پاک نو منن دا کی مطلب ہے یہ مطلب ہے وے ٹرکاں دے چڑھے آ جائے روڈ بلا کیتے جان گلیاں بازاراں دے اندر چنیاں لائیاں جان نعرے لگائے جان حلوے مانڈے پکائے جان رل کے کھادے جان ختم دلائے جان جلوس کڈے جان اور ڈانس لڑکیاں تے لڑکیاں دے مشترکہ کروائے جان پیچھے میلاد النبی دا بینر لگا ہوئے اگے ایک بے حیا ایک جناب حیا فاختہ اے نچ رہی ہوئے گا رہی ہوئے ڈانس ہو رہا ہوئے قوالی چل رہی ہوئے انڈیا دے گانے چل رہے ہون تمالاں پہ رہی ہون اے محبت رسول ہے اے عشق رسول ہے اور میں نو داسے محبت رسول ہے کہ رسول اللہ دی گستاخی ہے دسو جی کی ہے یہ میرے نبی دی محبت ہے کہ نبی پاک دی توہین ہے اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام 23 سال نبوت دی زندگی گزار کے گئے جدو میرے پیغمبر فوت ہوئے تقریباً 1.5 لاکھ صحابہ میرے پیغمبر دے پروانے اور میں نو دسو کنے کو صحابہ نے تمالاں پائیاں کنے کو صحابہ نے ڈانس کیتے کنے کو صحابہ نے اچھل کود کی تھی کنے کو صحابہ نے میلاد النبی منایا ہائے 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 اور میں کیڑی کیڑی گل کراں وقت اجازت نہیں دے رہا میں اگے لے چلاں ایک تے اے میرے نبی دی آمد دا مقصد لا الہ آج نبی پاک دا نام لے کے شرک نو عام کیتا جا رہا ہے نبی پاک دا اور پھر میں تے اللہ دی قسم کمب گیا جدو میں قرآن دیا ایتا دے غور کی تھا میرے نبی دے ولادت تو 50 دن پہلے یمن وچوں ایک بادشاہ اٹھیا ابراہا کی نا ہے دا یاد رکھیا جے ابراہا انہیں یمن وچ ایک بیت اللہ بنایا خانہ کعبہ بنایا آندہ ہے ساری دنیا مکے جاندی ہے خبردار ان کو مکے گیا سارے تھے میرے کو لایا کرو ایک بندہ اٹھیا انہیں جا کے او دے بنائے ہوئے خانے کعبے دے کول گند پا چھڑیا انہیں پخانہ اتھے کر دیتا انہوں بڑا غصہ آیا او ہاتھیاں دی فوج لے کے ٹوریا کنہ دی فوج ہاتھیاں دی فوج لے کے ٹوریا تے آندہ میں مکے دے خانے کعبے نو ٹھان چلے آواں تے جدوں خانے کعبے دے کول آیا میرے پیغمبر علیہ السلام دی ولادت تو 50 دن پہلے دی بات ہے
جدو خانے کعبے دے کول آیا ہویا گل دھیان نال سن لیا جے خدا دا واسطہ جے او خدا دا واسطہ جے دھیان نال سن لیا جے اے نہ سمجھیا جے کہ سنان والا کون ہے اے ویکھیا جے گل صحیح ہے کہ نہیں اے میرے پیغمبر دی ولادت تو پہلے آیا میرے رب دے خانے کعبے نو ٹھان واسطے آیا تے جدوں خانے کعبے تو تھوڑا جیا پیچھے ہی یہ حال ہے تے اللہ فرماندے نے اے چڑیو پرندیو اللہ کی حکم ہے فرمایا اپنیاں چنجاں دے اندر تے اپنے پنجیاں دے اندر تین تین کنکر لے لو اللہ للہ نے کی کری ہے فرمایا ٹر کے اڈ کے تے اوتھے پہنچ جاؤ جتھے ابرہا اپنا لشکر لے کے کھلوتا ہے اللہ اوتھے جا کے کی کری ہے فرمایا ان ہاتھیاں دے لشکر دے اوپر ایک کئی کر برسا دے ہو اللہ ساڑیاں چنجاں دے پنجیاں دے اندر اے چنیاں دے دانے دے برابر یا اے دو بھی چھوٹے کئی کرنے اے ہاتھیاں دا کی وگاڑن گے فرمایا اے میرے خانے کعبے نو ٹھان واسطے آیا ہے اے کئی کریاں سٹنا تواڈا کم میں اے نہ ہاتھیاں سمیت لشکر نو نیست و نابود کرنا میں رب دا کم ہے علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول اور جیڑا خانے کعبے نو ٹھان آیا میرے رب نے او دا نام و نشان بولو نام و نشان اور جیڑے آج خانے کعبے بنا بنا ٹھان دینے پہ ذرا سوچو انہاں دا کی انجام ہوئے گا کو گل سمجھ آئی جے کہ کوئی جیڑا خانے کعبے نو ٹھان آیا رب نے نیست و نابود کر دیتا اور جڑے آج گلی گلی بنا کے شام سویرے بناندے نے شام نو ٹا چھڑ دے نے انہاں دا کی انجام ہوئے گا کدی غور کیتا ہے یعنی میرے نبی دا نام لے کے بیت اللہ دی توہین ہو رہی ہے میرے نبی دی میلاد دا نام لے کے بیت اللہ دیاں گستاخیاں ہو رہی ہیں اگے چلو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا سورہ لقمان ہے اللہ دے قرآن دا 21واں پارہ ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُّهِينٌ اللہ فرماندے نے جیڑے لوگ لہو الحدیث خرید دے نے یا لہو الحدیث بیچ دے نے تاکہ اللہ دی راہ تو لوکاں نو گمراہ کرن فرمایا انہاں واسطے دنیا چ بھی رسوائی ہے تے آخرت چ عذاب علیم ہے دردناک عذاب ہے حضرات اے جڑا لہو الحدیث ہے اے دا معنی کی ہے حضرت سید المفسرین عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لہو الحدیث تو مراد گانا بجانا اور گانے بجان دے آلات پھر ذرا دھیان نہ سنیا جے لہو الحدیث تو مراد گانا بجانا اور گانا بجان والے اونچی بولو پھر بولو ذرا گانا بجان والے آلہ اے میں بلانا تو انو سبق یاد ہو جائے گانا بجانا اور گانا بجان والے آلات اے لہو الحدیث تو مراد مفسرین دا معنی کیتا ہے پتہ لگا ایک گانا بجانا تے گانا بجان والے آلات میرا رب کہندا ہے ایک گمراہی ہے بولو کی ہے سارے بولو کی ہے لیُضِلَّ عَن سَبِیلِ اللَّهِ ایک گمراہی ہے بولو کی ہے تے میرے نبی کا دے واسطے آئے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ
میرے نبی گمراہی وچ پیانو کڈ کے ہدایت دے رستے تے چلان واسطے آئے نے. یعنی میرا نبی لوکاں نو گانیاں تو میوزک تو سازاں تو بانسریاں تو واجیاں تو ڈھولاں تو اور ڈانس تو نچن تو تمالا پا بولو کی کرنا آئے نے. تے اج میرے نبی دا نام لے کے اے گمراہی عام نہیں ہو رہی. نات میرے نبی دی تے نال میوزک پیا چل رہا ہے. نام میرے نبی دا نال ڈھول پیا وجدا ہے. تے کم او کیتے جا رہے نے جنہ دا دور دور تک اسلام نال تعلق کوئی نہیں. اے قرآن دی ہے سنی جے اللہ دے نبی علیہ السلام دا فرمان بھی سن لو تے قرآن دی ایک اور آیت بھی سن لو. تبرانی شریف دے اندر روایت ہے جدو رب نے شیطان نو کڈنا چاہیا نا نکل جا میرے دربار تو اے آندا ہے میرا کوئی گھر ہونا چاہیے. یا اللہ میرا کوئی حضرت عبداللہ ابن عباس تو مروی ہے تبرانی دی روایت اللہ میرا کوئی گھر ہونا چاہیے. اللہ نے فرمایا تیرا گھر ہم تیرا گھر ہے. ذرا مسئلہ دھیان نہ سمجھ لیا جی. میرے نبی نے کیوں واقعہ غسل خانے چ وڑن تو پہلا دعا پڑھیا کرو بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث کیونکہ غسل خانے شیطان دا گھر نے. بولو شیطان دا. اے بے ایمان ایتھے ہی وڑ کے بیٹھا ہے. ہائے ہائے ایک اور گل دساں اور مرزا غلام محمد قادیانی نو موت کتھے آئی سی ہیں؟ ہاں اپنے گھر غسل خانے لیٹرینا تے مرزے نو موت دا دعویٰ کرے. بولو کون ہے؟ گج کے بولو کون ہے؟ تے شیطان نو موت کتھے آئی اپنے گھر وچ. حضرت عبداللہ بن عباس فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا جدوں شیطان نے آکھے نا ربا میرا کوئی گھر ہونا چاہیے اللہ نے فرمایا تیرا گھر ہم آندا یا اللہ اے بھی گل صحیح ہے تے میرا کوئی قرآن بھی ہونا چاہیے نا. تیرا بھی قرآن ہے جی میں تیرا قرآن ہے. قرآن دا معنی ہے جیڑی شے بار بار پڑھی جائے تے میرا بھی کوئی قرآن ہونا چاہیے. کوئی ایسی چیز ہوئے جیڑی میرے منن والے بار بار پڑھن. اللہ نے فرمایا تیرا قرآن شعر. تیرا قرآن شعر. شعر پتہ کیڑے؟ عشقیہ بے حیائی تے مبنی فحاشی تے مبنی لڑکیاں لڑکیاں دے تعلقات تے مبنی 2 نمبر قسم دے شعر. فرمایا اے تیرا قرآن ہی. آندا یا اللہ وینا تیرے بانگے نے اذانہ دیندے نے حی علی الصلاۃ حی علی تے میرا بھی کوئی مؤذن ہونا چاہیے. اللہ نے فرمایا تیرا مؤذن مزمار ہے. تیرا مؤذن مزمار. مزمار کنوں آندے نے؟ گانا بجانا تے گانا بجان دے آلات. میوزک تے جناب اے موسیقی دے جتنے بھی معاملات نے انہاں سارے نو کی آندے نے مزامیر. بولو کی آندے نے؟ اللہ نے آکھا اے تیرا مؤذن ہی. ہن قرآن دی ایک آیت سنو. اے تے حدیث سنی جے نا. ہن آیت سنو. اللہ نے جدو شیطان نو کڈیا تے رب نے آکھیا وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ وَأَجْلِبْ عَلَيْهِمْ بِخَيْلِكَ وَرَجِلِكَ وَشَارِكْهُمْ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ وَإِدْهُمْ وَمَا يَعِدُهُمُ الشَّيْطَانُ إِلَّا غُرُورًا. اللہ نے آکھیا جاؤ ابلیسا ٹر جا. میں تینوں آواز دیتی ہے اس آواز دے ذریعے تو لوکاں نو اپنے وال بلا. اس آواز دے ذریعے تو لوکاں نو اپنے وال دعوت دے. اس آواز دے ذریعے تو لوکاں نو اپنے دین وال اپنے مذہب وال اپنے وال تو انہاں نو بلا. اللہ نے فرمایا میں تینوں آواز دیتی ہے تو آواز نال بلا لوکاں نو. ہن اے شیطان دی آواز کیڑی
کیڑی ہے؟ مفسرین لکھ دینے، محدثین لکھ دینے، میرے نبی دے صحابہ دس دینے، تابعین دس دینے، تبع تابعین دس دینے، ائمہ دین دس دینے، مفسرین دس دینے کہ اے شیطان دی آواز جدے ذریعے لوکاں نو اپنے وال بلند ہے، اے آواز گانے دی آواز ہے۔ بولو کا دی آواز ہے؟ گج کے بولو سارے، کا دی آواز ہے؟ اور جڑے سن دے ہو بھی بولو، سکتا اللہ ہدایت دے دے۔ میرے نبی نے فرمایا کو رب دا قرآن کہیں دے شیطان دی آواز کا دی آواز ہے؟ گانے دی آواز ہے۔ قرآن رب دا قرآن قوالی دی آواز، گانے دی آواز، میوزک دی آواز، موسیقی دی آواز، قرآن کہیں دے شیطان دی آواز ہے۔ بولو کی دی آواز ہے؟ ایک بار حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک دے نال جا رہا سا، ایک گھروں بانسری دی آواز آئی۔ کا دی آواز ہے؟ اور بانسری وجن دی آواز آئی تے میرے نبی نے انگلیاں کنا جو دے لیاں تے راہ چھڑ کے دوجے راہ تے میرے نبی پہ گئے۔ میرے نبی نے بانسری دی آواز کنا جو پین نہیں دیتی، اور تم میرے نبی دا نام لے کے تے میوزک چلا کے ڈانس کرنے ظالمہ۔ تو میرے نبی دا نام لے کے تے میوزک چلا کے نچنے تے تمالا پانا ہو ظالمہ، اور تو میرے نبی نو سمجھیا کی ہے۔ اور ایک حدیث ہے آپ فرماندے نے بوئستو بحدم المزامیر، اور لوگو مینو اے میوزک دے آلات توڑن واسطے بھیجیا گیا ہے۔ بوئستو بحدم المزامیر، مینو میوزک دے آلات توڑن واسطے بھیجیا گیا۔ کون فرما رہے ہیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جنہ چیزاں نو میرا نبی توڑن واسطے آیا تو انہاں نو بجا بجا کے تے میرے نبی دا نام لے رہے ہیں۔ اور ذرا ویکھتے صحیح تینو شیطان نے کیڑے پاسے لا دیتا ہے۔ وہ تو اہل حدیثاں دی مخالفت دے اندر ظالمہ اینا آگے ود گیا کہ میرے نبی دی توہین کری ہوتا ہے۔ اے اہل حدیثاں دی مخالفت کر دے جے۔ عید کی 12 ربیع الاول نا کئیاں لوکاں نے پوسٹاں چڑھائیاں نے، بھابیو تسی سڑو، اساں میلاد نبی دا منانا ہے، تسی سڑو، اساں کہ اسانوں کی لوڑ ہے سڑن دی، تساں منانا تساں آپ ہی جہنم نو جانا ہے۔ جنہیں شیطانی کام کرنے نے انہیں کتھے جانا ہے؟ وہ جو کچھ میلاد النبی تے ہویا ہے اے دا تعلق رحمان نال کدے نال تعلق ہے؟ شیطان نال۔ ڈانس دا تعلق کدے نال ہے؟ گانے دا تعلق کدے نال ہے؟ اور نچن ٹپن دا تعلق کدے نال ہے؟ ڈانس تے تمالاں دا تعلق کدے نال ہے؟ تو تیریاں موجاں لگیاں نے، سانو کی تکلیف ہے؟ اسی تے درد دل رکھنے ہاں، اس واسطے کلپ لینے ہاں کہ شاید اللہ کسے نو جہنم تو بچا۔ سانو کی تکلیف؟ اسی تے صرف تینو جہنم تو بچانا چاہنے ہاں۔ اور میرا نبی میرے پیغمبر فرماندے نے دو آوازاں احمق آوازاں مینوں انہاں دو آوازاں تو منع کر دیتا گیا۔ انما نہیت ان صوتین احمقین فاجر، احمق آوازاں تو میں محمد نو منع کر دیتا گیا صلی اللہ دے نبی۔ کیڑیاں دو آوازاں؟ فرمایا ایک آواز صوت لہو و لعب و مزامیر شیطان، ایک آواز گانے دی، میوزک دی، موسیقی دی، ٹول دی، بانسری دی، واجے دی، تبلے دی، اینا دیاں آوازاں تو مینوں کی کر دیتا گیا ہے؟ اچھی بولو۔ اللہ دے نبی دوجی آواز فرمایا مصیبت دے ویلے تھپڑ مارنا، سینہ کو بھی کرنا، کپڑے پھاڑنا تے جہلیت والیاں آوازاں کڈنا، اینا کما تو مینوں کی کر دیتا گیا ہے؟ کون فرما رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور جنہ چیزاں تو میرے نبی نو منع کیتا گیا اس چیز تو امت نو بھی منع کیتا گیا کہ نہیں کیتا گیا؟ کہ نبی نو منع کیتا گیا تے امت نو اجازت ہے؟ دسو جیڑی چیز تو نبی منع ہے اس چیز تو امت بالاولا منع ہے۔ تے یارو جیڑی چیز تو نبی پاک نو منع کیتا گیا آج امت اونا چیزاں نو جفے مار کے بیٹھی ہے تے میرے نبی دا نام لے کے استعمال بھی کر دی ہے۔
یہ آپ نال محبت ہے کہ آپ دی توہین ہے؟ مینوں یہ دسو ہاں، اے جننے میں مقاصد ہون تک کوئی 4-5 بیان کیتے نے، انہاں چوں کیڑے مقصد نے جڑے اج امت پورے کر رہی ہے؟ قرآن دی تلاوت ہے؟ کوئی نہیں۔ تزکیہ نفس ہے؟ کوئی نہیں۔ قرآن و حدیث دی تعلیم ہے؟ کوئی نہیں۔ گمراہی چوں نکلن تا ہدایت قبول کرن دا کوئی شوق ہے؟ کوئی نہیں۔ بانسریاں، واجے، گانے، موسیقی، میوزک اینا تو دور ہوئے ہیں؟ کوئی نہیں۔ جفا مار کے بیٹھے ہیں۔ توحید ہے ساڈے کول؟ الا ماشاءاللہ کوئی نہیں۔ کیڑے مقاصد نے جڑے نبی پاک دے اساں پورے کیتے؟ اے محبت ہے، اے پیار ہے، اینو عشق آندے نے۔ اور محبت دے وے جیڑا مقصد میرا مصطفیٰ لے کے آیا اسی انہوں سینے نہ لگائی، اسی اس مشنوں اپنائیے۔ بولو کی کریے؟ اپنانا چاہیے کہ نہیں؟ اپناؤ گے انشاءاللہ؟ میرے نبی دے مقاصد جڑے آج دے خطبے سنے جے، انہوں پورا کرو گے انشاءاللہ؟ اگے پہنچاؤ گے انہوں؟ دعوت دیو گے لوگوں؟ اللہ منو توانو گمراہی تو محفوظ فرمائے، ہدایت عطا فرمائے۔ سبحان ربی کرم۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک سوال ہے، لفظ استغفار ہوندہ ہے کہ استغفار؟ استغفار ہوندہ ہے استغفر یستغفر استغفارا، استغفار لفظ ہوندہ ہے۔ سورج اور چاند گرہن کے بارے میں حاملہ عورتوں کو نقصان تو نہیں ہوتا، پٹی طوطیاں کو تو انہوں پڑھا چھڑیے، ایک بار نہیں کو 20 بار دسے ہے کہ سورج تے چاند دے گرہن لگن نال کسے نو کوئی نقصان، کسے دے حمل نو کوئی نقصان نہیں ہوندہ۔ اے عقیدہ رکھنا کہ سورج تے چاند نو گرہن لگے تے بی بی دے بچے نو نقصان ہوندہ ہے، اے شرکیہ عقیدہ ہے۔ بولو کیڑا عقیدہ ہے؟ اوہ جو بھی ہوندہ ہے کون کردہ ہے؟ سورج کچھ کر سکدا، چاند کچھ کر سکدا، جو کردہ ہے رب کردہ ہے خدا واسطے۔ اور چھڑ دیو سورج تے چاند نو مشکل کشا سمجھنا تے حاجت روا سمجھنا، ایک کوئی اللہ مشکل کشا تے حاجت روا۔ اچھا پچھلے جمعے اعلان کیتا سی بل بجلی دا 90,000 روپیہ آیا ہے، بلکہ 90,000 تو میں دسیا سی اتنے ہی ہے، تے او تساں تعاون فرمایا 40,000 روپیہ پچھلی بار کٹھا ہویا ہے، تے 23 تاریخ آخری تے جمع کروانا ہے انشاءاللہ۔ 40,000 کٹھا ہویا ہے تے 90,000 بل ہے، تے احباب تعاون فرماؤ تاکہ اے بل ادا کیتا جا سکے۔ میں پچھلے جمعے اعلان کیتا سی کوشش اساں کرنی ہے کہ اللہ کرے مسئلہ حل ہو جائے، پر وہ جتھے بھی گئے ہیں انہاں کہا وہی گل جیڑی تانوں بھی سنائی جاندی ہے سانوں بھی وہی سنائی گئی ہے، اور جی اگوں ٹھیک ہو جائے گا، اے دینا ہی پینا ہے۔ اے حرام جیڑا ساڈے منہ نو لگا ہے اے سانوں تانوں کھوانا ہی پینا، اے دیو ہاں تے اگوں پھر ویکھ لیں گے۔ تے ہن اللہ دا گھر ہے، نہ دیاں گے تے بجلی بند ہو جائے گی، طالب علم پڑھتے ہیں، سارے بھائی بھرپور تعاون فرماؤ تاکہ اے بل بجلی دا ادا کیتا جا سکے۔ اللہ توانوں اپنی جناب تو ود عطا فرما دے، ربا انہاں دے خزانے اپنے خزانیاں دے نال بھر دے، اللہ انہاں دیاں جیباں تے جھولیاں بھر دے، جیڑے تیرے گھر وچ خرچ کرتے نے ربا تو انہاں کو دے کہ انہاں کول سانبھیا نہ جائے۔ آمین تے کہہ چھڑو۔
چلو جڑے دین گے انہاں دا ہی بھلا ہو جائے گا، تسی نہ دیو بھاویں۔ اللہ جڑے دے رہے نے اللہ انہاں نو اینا کو دے کہ انہاں کول سانبھیا نہ جائے۔ اے بھائی سارے بھائی بھرپور تعاون فرماؤ، اللہ تو انہوں جزائے خیر دے تاکہ بل ادا کیتا جا سکے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ